والسلام کو اللہ نے فرمایا کہ میں نے امت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کو نور عطا کی تن توجہ کرنی ہے، اور میں نے اپنے محبوب دی امت کو نور عطا کی تن تاکہ وہ اندھیرے کنے محفوظ رہ ونجن۔ تو سیدنا موسیٰ علیہ السلام نے عرض کی تھی یا اللہ او نور کیڑے کیڑے ہیں؟ فرمایا ایک نور رمضان دا ہے تے نور قرآن دا ہے۔ فرمایا والدو اندھیرے کیڑے ہیں؟ فرمایا ایک قبر دا اندھیرا ہے بیا حشر دا اندھیرا ہے۔ تو جڑا ہنیں نوریں دی محافظت کرے سی، رمضان دا نور بھی حاصل کرے سی، قرآن دا نور بھی حاصل کرے سی، ان دی قبر بھی اس نور دے نال روشن ہو سی تے حشر دے اندر بھی وہ نور دے نال روشن۔ امام الانبیاء علیہ السلام دی ایک بئی حدیث سن گنو کہ حضور علیہ السلام نے ارشاد فرمایا جڑا اس ماہ مقدس دے اندر روزہ رکھے سی اور قرآن دی تلاوت کرے سی یا رات دا تراویح دے اندر قرآن دی سماعت کرے سی، قرآن کو سن سی، تو فرمایا بروز قیامت جڑے میرے بندہ اللہ دی بارگاہ دے وچ گیا کھڑا ہو سی، رب دی بارگاہ دے وچ اس بندے دا حساب کتاب کھڑا تھیندا ہو سی، تو اللہ رب العالمین دی بارگاہ دے اندر رمضان بھی آوے سی، قرآن بھی آوے سی۔ توجہ ہے نا، رمضان بھی آوے سی تے قرآن بھی آوے سی۔ رمضان دا جے احترام کیتا ہو سی، قرآن دی جے تلاوت کیتی ہو سی، اللہ دی بارگاہ دے اندر رمضان المبارک عرض کرے سی اے اللہ میں نے اس بندے کو دیندہ کھاون پیون کرنے تے اپنی خواہشات دے کنے روکیا ہا، آج میں ہندی شفاعت پیا کرے نا، اللہ تو میری شفاعت ہندے حق دے وچ قبول فرما۔ ول قرآن اوسی قرآن عرض کرے سی اے اللہ رات دے اندر میں کو سمن دے کول روکیا ہا، جڑے ویلے بے لوگ ستے پے ہونے ہن اے تراوی دے وچ ون کے قرآن دی سماعت کرے دا، رات دا اٹھی کے قرآن دی تلاوت کرے دا، اے اللہ میں ہندی شفاعت کرن دے کیتے آیا کھڑا، میری شفاعت ان دے حق دے اندر قبول فرما۔ تو فرمایا اللہ تو ہیں دی شفاعت کو قبول فرمے سی اور اس بندے کو جنت دے اندر داخل فرما چھوڑے سی۔ تو ول جے نہ رمضان دا احترام کیتا ہوئے، نہ قرآن دا احترام کیتا ہوئے، نہ قرآن دی تلاوت کیتی ہوئے، تو ول اندے بارے کیا خیال ہے کہ ماہ رمضان انہیں دے بارے رب تعالیٰ دی بارگاہ دے وچ کیا عرض کرے سی؟ وہ بھی حدیث مقدسہ دے اندر موجود ہے۔ محبوب علیہ السلام نے ارشاد فرمایا جڑا بغیر کہیں وجہ دے، کوئی وجہ کہیں نہیں، بغیر کہیں وجہ دے ایک روزہ چھوڑ دے سی، بغیر کہیں وجہ دے، شرعی عذر دے، بیمار بھی نہیں، مسافر بھی نہیں، صحت مند ہونے دے باوجود بغیر کہیں وجہ دے ایک روزہ چھڑے سی، تو فرمایا رب کو 9 لاکھ سال جہنم دے اندر سڑے سی۔ آج مذاق بنا دیتے ایسا اپنی خواہشات دے پچھوں، اپنی ضروریات دے پچھوں چھوٹے چھوٹے چیزیں دا بہانہ بنا کے اسا نے ماہ رمضان دا احترام بھی پامال کیتے، رمضان دی بھی بے حرمتی کیتی، قرآن دی بھی بے حرمتی کیتی۔ اتوال جڑے ویلے رب دی بارگاہ دے وچ حاضری ہوئی نا، ول اتا پتہ چل سی کہ ول اسا نے کیا کیتا ہے دنیا دے اوتے۔ آج کہیں کو کوئی حجت نہیں ہو سکتی، کیونکہ جب صحابہ کرام جڑے اولین مصداق ہیں ہر آیت قرآن دے، اولین عامل ہیں اسلام دے احکامات دے، جڑے ویلے انہوں نے روزے رکھ کے سخت گرمی میں اندر میدان بدر سجا کے روزے دی حالت دے اندر جہاد کر کے لوگوں کو دسائے کہ عدم
مال دے باوجود نہ انہیں کنے اتنا کھاون پیون دیا چیزاں ہن نہ انہیں کنے سازو سامان ہا ایک کھجور کھا کے حالت روزہ دے اندر انہوں نے سخت گرمی دے اندر جنگ بدر دے اندر اللہ رب العالمین دے دشمنے دا مقابلہ کر کے قیامت تک آمن والے مسلمانے کو دسایا کہ اگر اساں بھوک پیاس دی حالت دے اندر جہاد کر سکتے ہیں تو وال تہاڈے کیتے کوئی حجت نہیں کہ تساں ایک چھوٹی جہی مجبوری بنا کے اللہ تبارک و تعالی دے احکام روزے کو چھوڑ دے وہ ول روزہ چھوڑنا بھلا اندر تے مذاقاں بناونا یہ ایسا کبھی ترین عمل ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تابعین صحابہ کرام کہ جڑا شخص شعائر اسلام دا مذاق اڑے دے اسلامی تعلیمات دا مذاق اڑے دے فقہا نے اور محدثین دا متفقہ طور تے فیصلہ ہے فرمایا کو مردیوں کلمہ نصیب نہ تھی سی جڑا شخص اسلامی شعار دا اسلام دے نشانیاں دا نماز دا روزے دا حج دا زکات دا صدقات دا خیرات دا مذاق اڑے سی ٹھٹھا اڑے سی انہیں دا فرمایا کو مرد وقت کلمہ نصیب نہ تھی سی تو ساری امت سارے لوگ سارا معاشرہ اتنا بدحال ہو چکے ہیں ایک تے عمل رہ گیا عمل بھی نہیں کرنا اور الٹا انہیں مذاق بھی اڑاؤں بدبختی تو یہ ہو چکی ہے اج دیکھو والامت مسلمہ دے کیا گزرتی پئی ہے رب دا امتحان آونے اج اگر غزہ فلسطین اور کشمیر دے تے امتحان اندہ پائے تے والے امتحان سارے کنے بھی دور کہیں نہیں اے وہ دھرتی ہے جتھا محمد بن قاسم عرب کنے ٹر کے 17 سال دی عمر دے اندر اسلام کو پھیلا گیا آج بھی اگر کوئی شخص دین اسلام دا ٹھٹھا کرے سی دین اسلام دا مذاق بنے سی تو ول اللہ اپنے شیریں دے وچوں کوئی ایک شیر ضرور مسلط کرے سی جڑا آ کے اسلام دی اس سربلندی کو ولا بلند کر چھڑے سی